سیدہ زہرا سلام اللہ علیہا او بھائی جڑے بیٹھے نے او کہندے نے سناؤ میں ایک شعر پڑھ دینا بھائی دی پہلا شعر پنجویں جو پہلا شعر ہاتھ کھڑا کرو جڑے نوکر شامل ہیں ہوندے ڈھیر وڈے لج پال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے رہندے مرن تو بعد وی نال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے آپ دن وڈے وڈے نوکر دسا کوئی داتا ایڈا وڈا نام آیا ہے کوئی داتا کوئی خواجہ پاک پتل دا کوئی راجہ باہو تکل در لال نے نوکر زہرا دے سید زارا دے سید زارا دے تاریاں نوی سون نی دے دے فجر بھی جلدی ہون نی دے دے کر دے دے یار کمال نے نوکر زارا دے جی نوکر زہرا دے نوکر زہرا دے انہاں دے موڈے نہیں تھکے جی چادر ہٹا سکدے ہون حالانکہ اندر کچھ بھی نہیں ایسا سردی والا ماحول نہیں ہے آخری تین شعر پڑھ رہے ہیں